لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، عزیزانِ محترم، اہلِ اسلام، عشاقانِ مصطفیٰ، محبانِ صحابہ و اہلِ بیت۔ عزیزو، دوستو، رمضان المبارک دے بابرکت اور خوبصورت ایام اپنی تمام تر برکات اور روحانیت اور نورانیت سمیت عزیزم، و محترم حضرات، آپ سب احباب ماشاءاللہ بڑی محبت والے ہو اور پیار والے ہو، اک فیملی ممبر دی طرح ہو ساڈے واسطے۔ رمضان انتہائی بابرکت مہینہ ہے اللہ تعالیٰ دا۔ آپ یقین کیجیے کہ انسان دی عقل اور شعور اس دا ادراک ہی نہیں کر سکدے کہ رمضان اللہ تعالیٰ نوں کتنا پسند ہے۔ رسول اللہ نے ارشاد فرمایا کہ جس طرح، آپ نوں میں سمجھا رہیا، جس طرح عام قبیلیاں وچوں حضور دے قبیلے نوں سید ہون دا شرف حاصل ہے، حضور نے فرمایا، رمضان سید الشہور ہے، ایہہ مہینیاں وچوں سید مہینہ ہے۔ یعنی آپ اس دی فضیلت دا اندازہ لگاؤ۔ تو اس دیاں باطنی برکتاں تے اک پاسے نیں، ایہدیاں روحانی برکتاں لاتعداد نیں۔ بندے سمجھدے نیں، میں فلاں، میں جی بیمار ہاں، میں روزہ نہیں رکھ سکدا۔ او بھائی، تسی زیادہ بیمار ای تے کھان توں ہوئے ہو۔ چھڈو۔ جس دن دا رمضان دا آغاز ہویا ہے، میں دوائی چھوڑ دتی۔ مثلاً میں دو مرتبہ انسولین لگاندا ساں، اک مرتبہ رات نوں، اک مرتبہ صبح۔ میں اجے تک انسولین نہیں لگائی۔ دو مرتبہ میں دوائی کھاندا ساں، اوہدے چوں چوتھا حصہ دوائی میں کھا رہیا، تن حصے اوہدے چوں چھوڑ دتی۔ تو ایہہ برکت رمضان دی ہے خالص۔ مطلب ایہہ برکت صرف رمضان دی ہے، کیونکہ اگے ہر وقت کھاندے رہندے ساں تو شوگر ساڈی ودھدی رہندی سی۔ اوہ چھڈ دتا ہے تے شوگر آپے ہیٹھاں لگی گئی۔ اور میں اوہدے اتے، نبض دے اتے ہتھ رکھنا، شوگر میں چیک کردا رہنا بار بار، بھئی ایہہ اتاں تے نہیں ہوئی، میں دوائی چھوڑی، اللہ دے فضل نال اوتھے رک گئی۔ تو رمضان تے برکت والا مہینہ ہے۔ اور میں جناب نوں اک ہور عرض کرنا، ایہہ دوسرا روزہ ہے، میں اٹھ پہرا رکھ رہیا۔ مطلب میں صرف اک پیالی دہی دی سحری دے ٹائم برکت دی نیت تے کھانا اور سادہ پانی پی لینا بس، باقی میں کھانا شامی کھانا بس۔ تو انسان نوں خالق نے ایہہ تحفہ دتا ہے۔ تسی اس مہینے وچ اپنے پورے جسم دی صفائی کر سکدے ہو۔ جتنا کوڑا تہاڈے اندر جمع ہویا ہے، جتنے انسان دے وجود وچ کوڑا کرکٹ جو کجھ اندر جمع ہوندا ہے، رمضان دے مہینے وچ اوہ ظاہری وی نکل جاندا ہے تے باطنی وی نکل جاندا ہے۔ لیکن ایہدا صحیح فائدہ انج نہیں ہوندا بئی بندہ سویرے سحری ٹائم we اینا کھا لوے کہ شام تک ہوش نہ آوے، تے شامی اینا کھا لے کہ سویر تائیں ہوش نہ آوے، تے آکھے مینوں روزہ ہے۔ بھائی، ثواب تے تینوں اللہ دیوے گا، پر توں ایہدی روحانی برکت حاصل نہیں کر سکے۔ ثواب تینوں مالک دیوے گا، تیرا روزہ جو ہے تو اوہدے مطابق رکھ لئیں، قبول ہو جائے گا، لیکن اوہدے اندر جو اصل فوائد سن، وہ آپ نہیں حاصل کر سکے۔ اور ایہدے فوائد ظاہری باطنی ملدے ہی تاں نیں جدوں بھکھ زیادہ لگے۔ جیہڑے بندے زیادہ کھاندے نیں، اوہ دو وجہ توں زیادہ کھاندے نیں۔ اک اس وجہ توں کہ انہاں نوں عادت ہے زیادہ کھان دی، اک اوہ بیچارے اس خوف دا شکار ہوندے نیں بس سانوں بھکھ نہ کتے زیادہ لگ جائے۔ تو بھائیا، بھکھ نال کوئی بندہ مردا وی ویکھیا ہے؟ کوئی بندہ بھکھ نال نہیں مردا۔ تھوڑا اس مہینے دیاں برکتاں توں صحیح فائدہ اٹھانا چاہندے ہو نا، تو گھٹ توں گھٹ کھاؤ۔ جو بندہ ورک کردا ہے، اسی فیر ظاہر ہے ویسے ویہلے رہنے آں، اندر بیٹھے رہنے آں، ساڈا ذرا ہور حساب ہے۔ تے جیہڑا بندہ ورک کردا ہے، اوہ کھانا مناسب کھائے۔ ورکر آدمی جو ورک کردا ہے، اوہنوں کھانا کھانا چاہیدا ہے، تھوڑا بہت کھایا کرے صبح شام۔ مگر شام نوں اوہدے اتے، معدے اتے پکوڑے تے سموسے ٹرک لد دینا۔ اوہ بیچارہ اگلا ٹرک خالی نہیں کر رہیا ہوندا، اتوں سحری لیا کے ہور ٹرک بھر دینا۔ تسی فیر روزہ کی رکھیا؟ اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ تو اس دیاں روحانی اور ظاہری باطنی برکتاں نیں۔ ایہہ جو ایام نیں رمضان دے، انہاں وچ 3 رمضان سیدہ فاطمۃ الزہرا دا یوم وصال ہے۔ کل 3 رمضان ہے اور سیدہ فاطمہ زہرا پاک دا یوم وصال ہے۔ تو سیدہ فاطمۃ الزہرا حضور دی امت واسطے اک رول ماڈل نیں، عورتاں واسطے، بیٹیاں واسطے، بیٹیاں واسطے، سب واسطے۔ دیکھو، اللہ فرمایا نماز پڑھو، حضور پڑھ کے وکھائی، انج پڑھو۔ اللہ فرمایا روزہ رکھو، حضور رکھ کے وکھایا۔ اللہ فرمایا حج کرو، اللہ دے نبی نے حج کر کے پریکٹیکلی دکھائی ہے کہ انج حج کرو۔ جدوں اللہ فرمایا پردہ کرو، تو رسول اللہ تے پردہ فرض نہیں، مرداں تے فرض نہیں۔ ہن حضور پردہ کر کے نہ دکھا سکدے، تو اللہ نے اور اللہ دے رسول نے اس عظیم کام واسطے اس ہستی دا انتخاب کیتا جو نبی تے نہیں، پر نبی دے جگر دا ٹکڑا ہے۔ کہ سیدہ فاطمہ زہرا عورتاں نوں پردہ کر کے دکھان گئیاں کہ اگر پردہ کرنا ہووے تے انج کرنا چاہیے۔ اسلام وچ عورت تے پردہ ہے۔ بعض لوگ سمجھدے نیں کہ ایہہ عورت نال زیادتی ہے، ماڈرن مائنڈ they لوگ۔ بعض ماڈرن ذہن دے لوگ کہندے نیں کہ ایہہ عورت نوں قید کرن دا اک بہانہ ہے۔ بھائی صاحب، آپ نے دیکھیا ہے، جیہڑیاں عورتاں باہر نکلدیاں نیں، اوہ نکل ہی رہیاں۔ اسلام ایہہ نہیں کہندا کہ جیہڑا نماز نہیں پڑھدا، اوہدے اتے گن تان لو۔ نہیں۔ اسلام دا مزاج ایہہ وے، تسی مسجد دا دروازہ کھولو، موٹر چلاؤ، پانی بھرو، اذان پڑھو، صفاں بچھاؤ تے آکھو حی علی الصلاۃ۔ جیہڑا آنا چاہندا ہے، اوہ آ جائے، جیہڑا نہیں آنا چاہندا، اوہدی مرضی ہے، حساب تے اگاں ہونا ہے۔ ایسے ہی دین نے پردہ دسیا ہے، جو کرنا چاہندا ہے، اوہدے واسطے دروازہ کھلا ہے، جو نہیں کرنا چاہندا، اوہدی اپنی مرضی ہے، حساب قیامت والے دن ہونا۔ رسول اللہ تشریف فرما سن، حضرت حفصہ اور حضرت عائشہ، حضور دیاں دو بیویاں موجود نیں۔ آپ ذرا پردہ سمجھو۔ رسول اللہ فرماندے نیں، امام حسین دا فرمان ہے، اللہ اکبر۔ امام حسین فرماندے نیں کہ عورت دا پردہ شہید دے خون توں وی زیادہ فضیلت والا ہے۔ عورت دا پردہ شہید دے خون توں وی زیادہ برکت والا ہے، ایسا فرمانا ہے امام حسین رضی اللہ عنہ۔ اماں جی بیٹھیاں نیں، حضرت حفصہ اور حضرت عائشہ رسول اللہ کول۔ تو حضرت عبداللہ ابن ام مکتوم، ایہہ نابینا صحابی نیں، مدینے شریف اذان پڑھدے آئے۔ پہلی اذان ایہہ پڑھدے سن فجر دی، دوسری بلال پڑھدے سن رمضان وچ۔ آپ دی توجہ ہے جناب؟ عبداللہ ابن ام، نابینا سن لیکن آواز بڑی اچھی سی، اذان پڑھدے سن۔ ایہہ حجرے وچ تشریف لائے، تو جدوں تشریف لیائے تو رسول اللہ سرکار نے فرمایا، عائشہ، پردہ کرو۔ یا رسول اللہ، اوہ تے نابینا ہے، اکھاں کوئی نہیں۔ حضور نے فرمایا، اوہدیاں اکھاں کوئی نہیں، پر عائشہ، تہاڈیاں تے اکھاں ہین۔ میرے نبی دا دین تے دیکھو، میرے نبی سرکار دے دین دی خوبصورتی اور حسن تے دیکھو۔ عورت نوں باہر نکلن توں منع نہیں کر رہیا دین۔ دین کہہ رہا ہے، یدنین علیہن من جلابیبہن۔ اے عورت، جدوں گھر توں باہر نکلیں تے اپنے چادر دے پلو نال اپنا چہرہ ڈھانپ، کوئی گندی نظر تیرے چہرے تے نہ پاوے۔ تو دین تہاڈی پروٹیکشن کردا ہے، دین عورت نوں پروٹیکٹ کردا ہے کہ کوئی بھیڑیا، کوئی گندی نظر والا، کیونکہ زنا دا آغاز نظر توں ہوندا ہے۔ حضور نے فرمایا، العینان تزنیان، نظریں زنا کرتی ہیں۔ تو عورت نظر دے زنا توں بچے، مرد نظر دے نگاہ توں بچے۔ اللہ نے مرد اور عورت دوواں نوں حکم دتا ہے، اے مرد، توں وی اپنیاں نظراں نیویاں رکھ، اے عورت، توں وی اپنیاں نظراں نیویاں رکھ۔ توجہ ہے آپ دی؟ توجہ ہے بھائی صاحب؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے، آپ تے راضی ہو جائے۔ آپ بڑے باکمال بندے ہو، جیہڑے تھوڑیاں جیہیاں کڑویاں گلاں وی سماعت کر جاندے ہو۔ ویسے اک بات ہے، سید وارث شاہ فرماندے نیں، کوڑا منہ مصبر کردی تے دین ابھا کریڑاں۔ ریڑھ بندہ کچی کھا لے نا، تے اوہدے نال بندے نوں اوہ ذرا ہضم نہیں ہوندی، تے مصبر وی کڑوی ہوندی ہے، اک دوائی ہے، اس یوز ہوندی ہے۔ لیکن جے آپ فرماندے نیں، جے کر سکوں ہیٹھاں جاواں، کڈھ دیندیاں نیں سب پیڑاں۔ ایہہ جے کھا لویے تے پیڑاں کڈھ چھڈدی۔ ایہہ دین وی ایسا ہی ہے۔ بعض دین دے احکام سانوں سخت لگدے نیں، لیکن اگر اسی عمل کر لئیے تے بڑیاں درداں توں بچ جائیے۔ اللہ حکم فرماندے نیں، اے عورت، توں وی اپنی نظر نیویں رکھ تے مرد وی اپنی نگاہیں جھکا کے رکھے۔ مرد وی نظر نیویں رکھے تے عورت وی نگاہ جھکا کے چلے۔ اگر آپ برا محسوس نہ کرو، تے جس مرد نوں عورت دی بے پردگی تے غصہ نہیں نا آوندا، اوہ غیرت والا نہیں ہوندا۔ جیہدی عورت نوں ہر کوئی ویکھے اور اوہنوں اس چیز تے برا محسوس نہ ہووے، تے اوہ غیرت والا نہیں ہوندا۔ آپ نوں سمجھ آ گئی ہے کہ نہیں آ گئی؟ آپ نوں ایہہ چاہیدا ہے کہ آپ دی بیوی، آپ دی بیٹی دوجیاں دی نظر توں بچے۔ جتنا بچ سکے اتنا تے بچے۔ لیکن کیا کیجیے کہ ہن لڑکیاں اتنیاں آزاد کر دتیاں گئیاں کہ اوہ فیس بک تے بیٹھ کے جو مرضی کردیاں نیں۔ تو بھائی صاحب، اگر آپ برا محسوس نہ کرو نا، تو ایہو جیہاں ماواں چوں محمد بن قاسم پیدا نہیں ہوندے۔ اللہ چاہے تو کر دے، اوہ تے علیٰ کل شیء قدیر ہے، مگر ماواں دا کردار نسل نو دے کردار وچ جھلکدا ہے۔ حضرت آپ سنیے، میرے آقا سرکار، آپ دے تربیت یافتہ حضور دی بیوی اماں عائشہ، حضور دے حجرے وچ آپ رہندیاں سن۔ حضور دفن ہوئے، آپ حجرے وچ رہندیاں سن۔ پھر ابوبکر صدیق دفن ہوئے، تو آپ حجرے وچ رہندیاں سن اور پردہ نہیں سن کردیاں حجرے وچ۔ جدوں حضرت عمر دفن ہوئے، تو آپ حجرے وچ پردہ کرن لگ پئے۔ اک پردہ ہوندا ہے، اک ستر ہوندا ہے۔ حجاب اور ستر وچ فرق ہے۔ ستر عورت دا اوہ ہے جیہڑا اوہنوں اپنے باپ اگے وی کرنا چاہیے۔ مثلاً اوہدا ہتھ، اوہدا چہرہ، اوہدے پیر، ایہہ اوہدا باپ ویکھ سکدا ہے، لیکن اس توں علاوہ اوہدا بھائی تے باپ وی اوہدے وجود دا کوئی حصہ نہیں ویکھ سکدا۔ ایہنوں سدے نیں سترِ عورت۔ ایہہ ستر والی عورت ہے، لیکن جدوں گھروں باہر نکلے، پھر اوہدا پیر، اوہدا ہتھ تے اوہدا چہرہ وی کوئی نہ ویکھے۔ آپ ستر اور حجاب دے فرق نوں یاد رکھنا۔ تو بی بی اندر رہندیاں سن، مگر ستر دا خیال حجرے وچ۔ آپ پھر عمومی طور تے عورتاں پھر کپڑا اتار دیندیاں گھر وچ، تے مسئلہ نہیں نہ ہوندا۔ لیکن جدوں حضرت عمر دفن ہوئے تو آپ حجرے وچ وی پردہ کرن لگ پئے۔ تو کسے نے سوال کیتا، اماں جی، تسی ہن پردہ کردے ہو، حجرے وچ کی مسئلہ ہے؟ تو آپ فرماندیاں نیں، پہلے حجرے وچ رسول اللہ سن، اوہ میرے شوہر سن، بیوی دا شوہر توں پردہ نہیں۔ دوسرے میرے باپ سن، بیٹی دا باپ توں وی پردہ نہیں۔ ہن عمر دی قبر بن گئی ہے، میں عمر دی قبر توں وی پردہ کرنی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہدا مطلب ایہہ ہویا، اماں عائشہ صدیقہ سانوں ایہہ دسیا ہے کہ اللہ والے بھاویں قبر دے وچ ہون، انہاں نوں باہروں نظر آوندا پیا ہوندا ہے۔ آپ نوں سمجھ آئی کہ نہ آئی؟ حضرات محترم، ایہہ اسلام دیاں عورتاں، حضرت ام خلاد رضی اللہ تعالیٰ عنہا رسول اللہ دی صحابیہ نیں۔ کاش تہاڈے دل وچ ایہہ جملہ ترازو ہو جائے۔ انہاں دا بیٹا شہید ہو گیا جنگ وچ۔ اوہ آئیاں حضور دی بارگاہ چ اپنے بیٹے دے بارے پچھن واسطے کہ میرے بیٹے دا کی پتہ نہیں، اوہ کدے وے، اوہدا کی بنیا، تے پردہ کیتا سی۔ پردہ کیتا سی۔ صحابہ ویکھیا تو صحابہ کہن لگے، بھائی، ایہہ عورت عجیب ہے، ایہدا بیٹا شہید ہو گیا تے ایہنوں اجے وی پردہ یاد ہے۔ تو حضرت ام خلاد بولیاں، تو آپ فرماندیاں نیں، میرا بیٹا شہید ہوا ہے، میرا حیا شہید نہیں ہوا۔ میں نے بیٹا کھویا ہے، حیا نہیں کھویا، اوہ تے میرے وچ اجے وی ہے۔ ایسیاں سن حضور دے تربیت یافتہ خواتین اور ایسے سن رسول اللہ سرکار۔ آپ حضرات ماشاءاللہ بڑے دیندار لوگ ہو، شاید آپ نوں یاد ہووے، مرد دے کفن دیاں کپڑیاں نالوں عورت دے دو کپڑے کفن دے وی زیادہ۔ عورت مر جائے تے مڑ وی اوہدے پردے وچ اللہ پاک نے، دین نے زیادتی رکھی، اوہ دوجیاں نالوں زیادہ سیکیور محسوس کردی۔ اے معزز حضرات، اے گرامی قدر ساتھیو، اپنے گھراں وچ پردے دا رواج کرو، تبلیغ کریا کرو کہ بی بی پردہ کرو۔ اللہ قرآن وچ فرماندن، قرن فی بیوتکن، اے عورت اپنے گھر دے اندر ٹھہر، عورت اپنے گھر وچ ٹھہرے۔ عزیزان محترم، اگر اسی اس رمز نوں پا لویے تو سیدہ فاطمۃ الزہرا دی سیرت طیبہ ساڈے سامنے ہے کہ اگر پردہ مشقت ہوندا، پردہ شدت ہوندا، پردہ سختی ہوندی، تے اللہ اپنے محبوب دے گھر والیاں تے سختی نہ کردا۔ سب توں پہلے پردہ حضور دیاں بیویاں تے فرض ہویا، باقی عورتاں تے نہیں اجے ہویا، سب توں پہلے بیویاں تے فرض ہویا۔ ہاں جی، اس توں بعد پھر اس دی امپلیمنٹیشن حضور دیاں بیٹیاں تے، اور اس توں بعد پھر اس دی امپلیمنٹیشن عامۃ الناس تے ہوئی ہے۔ تجربہ پہلاں گھروں ہویا ہے۔ اے معزز حضرات، آپ اگر اس دی حد دیکھنا چاہو تو اس دی حد ایہہ ہے کہ رسول اللہ دی شہزادی سیدہ زہرا اتنی پردے دار سن، اتنی پردے دار سن کہ آپ گھر وچ موجود سن جو دروازہ کھٹکیا۔ حضور آپ دی بیماری دے ایام سن اور بی بی پاک آپ دی تیمارداری فرما رہی سن، تو پچھیا گیا کہ دروازے تے کون ہے؟ تو جواب دتا گیا کہ میں ملک الموت ہاں، اندر آنا چاہنا، میں بدو ہاں، اندر آنا چاہنا۔ ہے سن ملک الموت، بدو ہاں، اندر آنا چاہنا، کوئی دیہاتی ہاں، ملنا چاہنا۔ تو فرمایا، اجازت نہیں۔ اوہ بار بار آؤندے رہے تے جاندے رہے ملک الموت، مگر اندر اجازت توں بغیر۔ ایہہ سرکار دی شہزادی دا پردہ ہے۔ خواجہ حسن رضا بریلوی آپ فرماندے نیں، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں، قدر و شان اہل بیت۔ سیدہ پاک نے اجازت نہیں دتی تو ملک الموت دروازے تے کھڑے رہے نیں۔ حضور نے چشمان مبارک کھول کے فرمایا، فاطمہ، پتہ جے ایہہ کون ہے جیہڑا دروازے تے کھڑا ہے؟ بابا، تسی جاندے ہو؟ فرمایا، فاطمہ بیٹی، ایہہ ملک الموت ہے، ایہنے کسے دروازے توں کدی اجازت نہیں لئی، تیرے پردے دا احترام کر کے دروازے تے کھڑا ہویا ہے۔ ایہہ نیں آل رسول، ایہہ پردہ ہے۔ عزیزان من، رسول اللہ دی شہزادی نے اپنے وصال دے گھڑی اسماء بنت عمیس نوں بلایا اور فرمایا، اے اسماء، میں چاہنی ہاں میرے مرن توں بعد جدوں میری چارپائی اٹھے، کوئی میری چارپائی دے اندر پیا ہویا وجود وی نہ ویکھے۔ میری خواہش ہے کہ کوئی میری چارپائی تے پئی وجود نوں وی نہ تکے۔ تو حضرت اسماء بنت عمیس نے فاطمہ پاک دے سامنے کھجور دیاں پتیاں دا انج بنا کے نا محراب اتے چارپائی دے، اوہنوں بنھ دتا کہ بی بی جی، ایہہ بنا دیاں گے، اتے چادر پا دیاں گے، فیر اندر تہانوں کوئی نہ ویکھے گا۔ تسی عموماً ہن چارپائیاں دیکھیاں ہون گیاں کہ اوہ جیہڑیاں مرنے والیاں چارپائیاں ہوندیاں نیں، میت والیاں، اوہ اچیاں ہوندیاں نیں تاکہ اندروں کوئی نظر۔ ایہہ سب توں پہلے سیدہ فاطمۃ الزہرا نے عمل کیتا سی، حضور دی امت۔ عزیزان من، تو بی بی پاک نے پسند فرمایا۔ توجہ کرنا۔ اک جنازہ رات نوں اٹھے تاں تاکہ کوئی چارپائی نوں نہ ویکھے، چارپائی تے چھت ہووے تاکہ میرے وجود نوں کوئی نہ ویکھے۔ حضرت، آپ دی توجہ ہے مسئلہ تے کہ نہیں؟ عزیزانِ من، پھر او میرے عزیزو، میرے بیلیو، وصال توں پہلے بی بی پاک نے دعا منگی اے، اللہ سوہنیا، ملک الموت نوں حکم دے، او رک جائے، میری روح نوں اپنے دستِ قدرت نال قبض فرما، مینوں ملک الموت توں حیا آندی اے۔ سیدہ زہرا نوں تے ملک الموت توں وی حیا آندی۔ او رکے۔ بعض علماء نے ایہدی ثقت اتے کلام فرمایا ہے، مگر روایت موجود ہے کہ رسول اللہ دی شہزادی نے دعا منگی تو اللہ تعالیٰ نے قبول فرمائی اور آپ دی روح نوں اپنے دستِ قدرت نال قبض فرمایا۔ اور جو بات انتہائی عظیم بات ہے، وہ یہ ہے کہ حشر دے میدان وچ کسے عورت دا پردہ نہیں ہوئے گا۔ حضرت، آپ دی توجہ ہے کہ نہیں؟ میدانِ حشر وچ نہ کسے عورت دا پردہ ہونا، نہ کسے مرد دا۔ تو اماں عائشہ نے جدوں حضور کولوں ایہہ گل سنی تو عرض کیتی، یا رسول اللہ، پھر بندیاں نوں غیرت نہیں آوے گی کہ وہ سارے بے پردہ عورتاں انہاں دیاں ہون گیاں؟ کہ حضور نے فرمایا، عائشہ، ادوں کسے نوں ہوش ہی نہیں ہونی۔ کسے نوں ایہہ ہوش ہی نہیں ہونی کہ میرے نال کون ہے، ایہدا پردہ ہے کہ نہیں۔ لوگ اتنے خوف زدہ ہون گے اپنے حساب دین واسطے۔ لیکن جدوں سیدہ زہرا دی سواری آئے گی، عرش دیاں گہرائیاں توں اعلان ہووے گا، عرش دے تھلوں اعلان ہووے گا، اے اہلِ محشر، نظراں جھکا لو، میرے نبی دی دھی زہرا پل صراط توں لنگھنا ہے۔ کیا رتبہ ہے سیدہ زہرا پاک دا، کیا رتبہ ہے بی بی پاک دا۔ اے اہلِ محشر، غضوا ابصارکم، اپنیاں نظراں جھکاؤ، زہرا پاک دی سواری گزری۔ 70,000 حوراں دا جھرمٹ ہووے گا، درمیان وچ سیدہ زہرا ہون گیاں۔ تو پھر سواری گزرے گی اس عالم وچ کہ کوئی زہرا دے وجود تے بھی نظر نہیں اٹھا کے دیکھ سکے گا۔ جس بی بی the حشر دے میدان وچ بھی پردہ ہے، اس بی بی دے منن والیاں بے پردہ کیوں ہو گئیاں نیں؟ اقبال فرماندے نیں، بجھی عشق کی آگ۔ جدوں اندروں اسلام دے پیار والی اگ ہی بجھ گئی۔ اقبال فرماندے نیں، بجھی عشق کی آگ، اندھیر ہے مسلمان نہیں، یہ راکھ کا ڈھیر ہے۔ بجھی عشق کی آگ، اندھیر ہے مسلمان نہیں، یہ راکھ کا ڈھیر ہے۔ بھائی صاحب، ایتھوں پردہ چلیا سی تے شیطان دی تبلیغ نال ایتھے آ گیا ہے کہ بندے اپنیاں بیویاں نوں نال لے کے، کنجر آپ ٹک ٹاک بنا کے اتے چاڑھی پھردے۔ توجہ ہے کہ نہ؟ یعنی غیرت مسلم اس حد تک مردہ ہو گئی۔ پر چلو کوئی ابندا بندا ہوندا، کوئی باہر نکلیا، کوئی عورت پردہ نہیں کردی۔ تو ہن تے بندے آپ بیوی نال ٹک ٹاک بنا کے نیٹ تے چاڑھ کے بندیاں نوں دعوت دیندے نیں، میری بیوی نوں ویکھو اے، تے تھلے دسو کیویں دی اے۔ تے اوویں دے تھلے دسن والے ہوندے نیں، او آہندے نیں سبحان اللہ۔ نہیں توجہ کیتی تساں اس گل تے، تے نہیں کیتی۔ بھائی صاحب، بندیاں دے اندروں ایمان نکلدا جا رہیا ہے، غیرت اسلام نکلدی جا رہی ہے، دینی غیرت گھٹدی جا رہی ہے۔ سجنا، اسلام ظلم نہیں کردا۔ عورتاں اج کہندیاں نیں کہ اسی تے ننگیاں رہنا ہے، تسی نظراں جھکا لو۔ تو تہاڈے دین نے تہانوں 1500 سال پہلے کہیا سی، نظراں جھکا لو، مردو نظراں جھکا لو، اے مرد حضرات نظراں جھکا لو۔ یاد رکھو، اکھاں پھاڑ پھاڑ کے ہر عورت نوں ویکھن والا بھکھا بھیڑیا مرد نہیں ہوندا۔ مرد اوہ ہے جیہدی نظر جھکی ہووے، جیہدی نظر وچ عورت دا احترام ہووے۔ عورت بے پردہ ہو گئی ہے، عورت بے پردہ ہو گئی ہے، ہو جائے، مگر بھائیا توں تے پردہ دار رہ۔ بندہ معاشرے وچ باپردہ رہنا چاہے تو رہ سکدا ہے، کوئی مشکل نہیں۔ بندہ پردہ دار رہوے، نظر نیویں ہووے، نیت صاف ہووے، دل پاک ہووے، اللہ تعالیٰ فضل مصطفیٰ کریم دے نال بیڑا تار چھڈے گا ساڈا۔ اس معاشرے وچ ساڈا اتنا وجود وی، اینا پردہ کردیاں رہنا وی رب تے رب دے رسول دی بارگاہ وچ بڑا پسندیدہ ہوئے گا۔ ساڈا اتنا کر جانا وی بڑا کمال ہوئے گا کہ اسی اس نوں پسند نہیں کردے۔ ایتھے تے رہو نا کہ اس نوں پسند نہیں کردے اسی۔ نا، اسی اس نوں پسند نہیں کردے۔ ماڈرن دنیا ہے، ماڈرن ماحول ہے۔ ایہہ گلاں کملیاں لگدیاں نیں بندیاں نوں، ایہہ کملیاں ہو گئی، ایہہ گلاں پرانیاں ہو گئیاں۔ شاہ جی، ایہہ گلاں پرانیاں ہو گئیاں، دنیا گلوبل ولیج بن گئی ہے۔ میں کہنا واں ٹھیک ہے، لیکن بھائی صاحب، دین پرانا ہے، اجے اسی وی پرانے ہاں۔ اتوں اسی آ تہاڈے سامنے ہاں، پر وچوں اسی اجے وی 1500 سال پرانے ہاں جی۔ وچوں اجے 1500 سال پرانے ہاں، رب دے فضل، اوہدے کرم نال۔ اجے تک گھر وچ ٹی وی نہیں لیاندا، فیر محض رب دے فضل دی علامت۔ عورت وی گھر جائے گی ساڈے تے انشاءاللہ اجازت توں بغیر نہیں جا سکدی۔ پہلے عورت اجازت لوے گی، اسی اس نوں دیکھاں گے کہ عورت وی گھر جانے والی ہے تو جائے گی، وگرنہ نہ جائے گی۔ اسی اوہدی تحقیق کراں گے، بغیر تحقیق توں کوئی عورت وی گھر نہ جائے۔ تو ویسے بندے آہندے نیں تے اوہ پیر جیہڑے نیں، اوہ تے ہن کوئی نہیں پردے کردے۔ تو فقیر آہندا ہے، دین پیراں دا نہیں، دین مولویاں دا نہیں، دین بھاجی اللہ تے اللہ دے رسول دا۔ چلو پورا نہیں پیا ہوندا، اوئے جتنا کر سکدے ہو جانے من، اونا تے کریے۔ ناتوانو، کچھ تو ہمت کیجیے۔ چلو آپ پورا مڑ اسی 16 آنے نہیں تے کچھ کوشش تے کرو بھائی، اتنے کو جوگے آں اسی، اتنا کر۔ معزز حضرات، میرے تے تیرے آقا جدوں مدینے دی گلی اچ ٹردے آئے، سرکار نظراں جھکا کے رکھدے آئے۔ تیرے تے میرے دین نے دوجی واری عورت نوں تکن توں منع کیتا ہے۔ اک واری اگر کسی عورت دے چہرے تے نظر پے جائے تو شریعت معاف کر دے۔ اگر آپ دی نظر پڑ جائے تو شریعت اس نوں معاف کردی، اوہدے تے مواخذہ نہیں کردی، کیونکہ ساڈا ماحول ایسا ہے، اسی جانے پئے ہونے آں، عورتاں دی چہرے تے ساڈی نظر پے جاندی، تو تیرے دین اوہدی تینوں معافی دی۔ لیکن اگر دوبارہ نیت کر کے تو غلط اس چہرے ول ویکھے گا تو پھر تیری نظر زنا کر رہی ہے۔ اگر تو دوبارہ غلط اور بری نیت نال اس عورت دے چہرے نوں تکیں گا، اوہدے جسمانی خد و خال ولوں تکیں گا، تے پھر اوہ تیرا تکنا تیری نظر دا زنا کہلائے۔ میرے تے تیرے آقا، میرے اعلیٰ حضرت عظیم البرکت فرماندے، نیچی نظروں کی شرم و حیا پر درود، اونچی بینی کی رفعت پہ لاکھ سلام مصطفیٰ جانے۔ آخری جملہ سنا رہیا۔ جیہڑی عورت آکھے، یا اللہ، ملک الموت نوں نہ بھیجیں، میرا فرشتے توں وی پردہ ہے۔ جیہڑی عورت 70,000 حوراں دے جھرمٹ وچ نظراں جھکا کے پل صراط دے میدان حشر چوں گزرے، جیہدے بوہے تے کھلو کے فرشتہ اجازت منگے۔ بھائی صاحب، جیہدا اک وال ننگا ہووے بقول تیرے، تے سورج حیا توں باہر نہ آوے، او پردہ دار عورت کھجوراں منگن واسطے کسے دے دربار نہیں جا سکدی۔ ایہہ کسے دی اپنی مرضی ہے کہ اس نے ایہہ تسلیم کیتا ہویا ہے، لکم دینکم ولی دین، تمہارے لیے تمہارا عقیدہ ہے، ہمارے لیے ہمارا عقیدہ ہے۔ تم کہتے ہو کہ بی بی سیدہ زہرا دربار میں گئیں، وہاں کھڑی رہیں، وہاں مانگتی رہیں، وہاں روتی رہیں۔ ہمارا عقیدہ ہے وہاں تو فرشتے کھڑے رہتے ہیں۔ جہاں حسنین ہاتھ باندھ کر کھڑے ہوں، جس بارگاہ میں حسن اور حسین ہاتھ باندھ کر کھڑے ہوں، وہ عورت جسے ملکۂ فردوس بریں کہا جائے، وہ عورت جو کائنات کی عورتوں کے لیے پردے کا ماڈل اور نمونہ ہو، وہ عورت کسی دربار میں کھجوریں مانگنے نہیں جا سکتی۔ اس عورت کا نام سیدہ زہرا ہے، ساری کائنات ان کی ملکیت ہے، وہ کائنات کے وارث ہیں۔ وہ کھجوریں مانگنے کسی سے کیا جائیں گے؟ اتنے پردے والے ہیں کہ نبی کریم سرکار کی شہزادی کے گھر سورج بھی نہیں جھانکتا۔ سورج وی انہاں دے گھر نہیں جھانکدا، چن اکھ چک کے نہیں تکدا، اتنی پردہ دار نیں سیدہ زہرا۔ میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جن کا آنچل نہ دیکھا ماہ و مہر نے، اس ردائے نزہت پہ لاکھ۔ اگر اصحاب کہف ستے ہون، سورج طلوع ہووے، دھپ اندر جائے، تو اللہ فرماندے نیں، اے سورج، ذرا ولا کے لنگھ جا، اکھاں بند کر لے، میرے ولیاں نوں دھپ نہ لگے۔ وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين۔ اللہ فرماندے، وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين۔ بندے تے آکھ چھڈدے نیں، بابے شے ای کوئی نہیں۔ میں کہیا، بابے ستے پئے نیں تے اللہ سورج نوں آہندا، ذرا پاسے توں ہو کے لنگھ۔ تے ستے ہی پئے ہے نا، بابے ہی ہے، نبی تے نہیں نا۔ بابے ستے پئے، بابے۔ تے اللہ سورج نوں فرماندے، وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين۔ ذرا سجے پاسوں ہو کے لنگھ، ولیاں نوں دھپ نہ لگے۔ تو اگر اللہ ولیاں واسطے، اصحاب کہف واسطے سورج نوں کہندے نیں، بس ذرا سائیڈ تے ہو جا، تے جے سیدہ زہرا پاک دے گھر توں وی اکھ نوٹ کے لنگھ جائے تے ایڈی کیہڑی گل ہے؟ توجہ ہے تہاڈی؟ میرے اعلیٰ حضرت فرماندے نیں، جن کا آنچل نہ دیکھا مہ و مہر نے، اس ردائے نزہت پہ لاکھوں سلام۔ اے عزیزو، اے ساتھیو، کل آپ سب احباب اپنے اپنے گھراں وچ، اپنے اپنے محلے وچ، مساجد وچ یا کم از کم اپنے گھراں وچ سیدہ زہرا پاک واسطے کلام شریف پڑھ کے، کھانا پکا کے، انہاں واسطے نذر نیاز دا اہتمام سب کرنا، انہاں دی طرفوں کھانا تقسیم کرنا، ختم شریف پڑھنا، تاکہ بی بی پاک دی بارگاہ وچ اہل سنت دے غلاماں دی طرفوں نذرانہ عقیدت ہو جائے۔ اللہ تعالیٰ ساڈیاں بیٹیاں نوں، ساڈیاں بیویاں نوں، ساڈیاں بہناں نوں، ساڈیاں ماواں نوں زہرا پاک دی طرح پردے دار بنائے۔ وما علينا۔